کوئی جلدا تے جلے میں جلاواں گا میں تیرے رتبے صحابہ دے سناواں گا میں تیرے رتبے صحابہ دے سناواں گا او کل وی سن رلے او اج وی نے رلے او کل وی سن رلے کل وی سن رلے او کل وی سن رلے او اج وی نے رلے او کل وی سن رلے او اج وی نے رلے او کل وی سن رلے او اج وی نے رلے او شک جڑا کرے نال میرے چلے او شک جڑا کرے نال میرے چلے اج تنویسا شک جڑا کرے نال میرے چلے او ستے روزے وچ یار میں وکھاواں گا میں تیرے رتبے صحابہ دے سناواں گا او کوئی جلدا تے جلے میں جلاواں گا او کوئی جلدا تے جلے میں جلاواں گا میرے استاد محترم عبد الباسط صاحب نے یہ تربیت کی تھی پتر جب تک زندہ رہنا ہے صحابہ دی عظمت بیان کرنی ہے اہل بیت دی عظمت بیان کرنی ہے اور شیخو پردی عباسیو امام کائنات دے غلام نبی پاک دے مستانے توجہ کر دے جانا اور کوئی جلدا تے جلے میں جلاواں گا میں تیرے رتبے صحابہ دے سناواں گا او کل وی سن رلے او اج وی نے رلے او کل وی سن رلے او اج وی نے رلے او شک جڑا کرے نال میرے چلے او شک جڑا کرے نال میرے چلے او ستے روزے وچ او ستے روزے وچ یار میں وکھاواں گا میں تیرے رتبے صحابہ دے سناواں گا کوئی جلدا تے جلے میں جلاواں گا میں تیرے رتبے صحابہ دے سناواں گا میں تیرے رتبے صحابہ دے سناواں گا رب سائیں اونا تے او رب سائیں تیرا دی رب سائیں اونا تے او رب سائیں تیرا دی رب سائیں اونا تے او رب سائیں تیرا دی رب سائیں اونا تے او رب سائیں تیرا دی رب سائیں اونا تے او رب سائیں تیرا دی او باقی سب دھوکہ بازی او باقی سب دھوکہ بازی او میں تے کھول کھول او میں تے کھول کھول قرآن چو کھاواں گا میں تیرے رتبے صحابہ دے سناواں گا او کوئی جلدا تے جلے میں جلاواں گا میں تیرے رتبے صحابہ دے سناواں گا